سید مرتاز حسین شاہ صاحب قبلہ انشاءاللہ العزیز انہاں دے فوراً بعد اصغر خان بلوچ صاحب سارے صاحبان اپنے اپنے ٹائم دے اندر اس طرح ٹائم خراب ہوتا ہے جس طرح علی صاحب کر کے نے چلو ٹائم تے بندے نوں مل جاتا ہے پر اس طرح نہیں کریدا جس طرح تسی کردے ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ آجو جی اے نہیں جی 5 منٹ ہی چھڑتا جی ویلی نہیں جی چھڑتا نہیں یہ چھڑ 5 دے منٹ کرے لبو سدیاں دے یہ وعدہ نہیں کرتا چلو کوشش کرے آج بچے ہمارے تو اچھا سلوات سارے صاحبان بس ٹھیک ہے۔ مجلس آزادی قبولیت واسطے سلوات سارے صاحبان۔ او بہ جا تو کون سید، او بہ جا تو کون سید، بہ جا یہ سیدان چنگا تسی عزت دین دیو۔ سلوات سارے صاحبان پڑھو۔ مجلس آزادی قبولیت واسطے سلوات سارے پڑھو۔ بانیان دے وسعت رزق دی خاطر بھی سلوات سارے صاحب۔ بسم اللہ۔ امام زمان علیہ السلام دی جل تشریف آوری واسطے بھی سلوات سارے صاحب۔ دعا برہ ظہور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینم حتی تسکنہ ورزق طوعا و تمتعہ فی طویلا یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب والغرائب تاجدون لک فی النوائب کل ہم و غم سین جلی بے علی ادرکنی ولا تہلکنی بحق دم المظلوم۔ مالک اللہ ساڑی قلیل عبادت قبول فرما، اپنی عزت و جلال واسطے بانیان دی توفیقات اضافہ فرما، انہوں مالک اس تو زیادہ ازاداری دی توفیق عطا فرما، مالک دانی نو پراوان نال آباد و شاد فرما، مالک انہاں دیاں زندگیاں دراز فرما، بیرون ملک نے مالک انہاں نو کامیابی و کامرانی عطا فرما، بیمار مومنین و مومنات نو مالک شفا یاب فرما، بے اولاداں نو مالک زندگی والے پتر عطا فرما، بے روزگاراں نو مالک سونے روزگار عطا فرما۔ ایک بچہ کل دا گم ہویا ہے مومنہ دا امرے تو سارے دعا فرماؤ صدقہ سرکار سجاد دے باکر دا مالک و پتر انہاں نو جلدی مل جائے۔ نازک دور مالک ہر مومن نو امام زمان علیہ السلام دے دسترخوان چوں وسیع رزق عطا فرما اور ایسا رزق دے جدے بطول دے پتران دا حصہ ہو۔ قائم آل محمد سرکار دا مالک جل ظہور فرما، سانو سارے انہوں دی زیارت قابل بنا، دعاواں دی قبولیت واسطے سلوات سارے صحابہ۔ نعرہ تکبیر۔ گرمی بڑی ہے تے سفر میں بھی کرنا ہے تھوڑا جا، جنہ لمبا سفر کرنا ہی وہ گھنٹہ کو پڑ گئے، اجے انہاں سفر لمبا کرنا ہی۔ پیر اقبال شاہ دی مالک زندگی کرے، امام حسین اقبال شاہ بجاڑ والے والا مالکاں دا امام حسین دا مور شدہ ذاکر ہے تے ایدیاں شاگرداں دی مالک کوئی ہدایت دے تھوڑا پڑھن دی، کوئی اپنی محنت کر کے پڑھن، ہوں جتھے اقبال شاہ را مکنا ہے اتھے شاگرد مک جاندے، انج نہ کرن، زیادتی نہیں۔ نعرہ تکبیر۔ سارے بولو کہ تو انہوں غصہ لگ گیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ تھوڑے بولے ہو، سارے بولو کل ایمان نعرہ حیدری۔ ایک ویری سارے کوشش نال بولو تاکہ باہر بھی پتہ لگے مومن کٹھے بیٹھے۔ کل ایمان نعرہ حیدری۔ حسینیت، یزیدیت، پاک مخدومہ دے دشمن تے لعنت۔ سلوات سارے صاحبان باواز بلند پڑھو جی۔ کتنا پڑھنا ہے؟ اعوذ باللہ من الشیطان
بسم اللہ الرحمن الرحیم صلوات۔ گرمی تو بے نیاز ہو کے میں خطبے دا سر رکھیا ہے، تسی بھی بے نیاز ہو کے صلوات اچھی پڑھو۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین علی ولید عظمت صلوات۔ صلی اللہ محمد الذی قیلا فی شانہ وما ارسلناک الا رحمتا للعالمین، نبی دی عظمت صلوات۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ حسین بادشاہ دی عظمت صلوات۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی انت وشیتک هم الفائزون ویوم القیامہ صلوات۔ احباب اہل بیت، شیعان حیدر کرار، عزاداران مظلوم کربلا، ذی عزت لوگ میرے سامنے تشریف فرماؤ۔ قیمتی ٹائم میں ایک منٹ بھی ضائع کرنا گناہ ہے۔ ایک منٹ ضائع کیتے بغیر میں جناب تک ایک 70 فضیلت دی پہنچانا چاہتا۔ پھر جملہ مصیبت دا تے میں تونوں سلام کرنا ہے۔ شباز ذاکر امام حسین علیہ السلام دے میرے بعد شام تک پڑھنا، ہر حوالے نال میرے تو بہتر ذاکر۔ تو میں چونکہ کردہ بندہ مسکین جا ذاکر، تو پتر رسول دے ذکر ایک 70 میں فضیلت دی جناب تک پہنچانی چاہتا۔ تبیتاں حاضر ہیں جی سارے صاحبان، صلوات ایک سارے صاحبان تک۔ جے کوشش کر سکو تو جتنے بندیاں درود پڑھے انہیں بیٹھے بیٹھے تھوڑے جے گیا ہو، مہربانی کرے تھوڑے تھوڑے بیٹھے بیٹھے گیا، پکھے اگے بھی لگے، مہربانی کرے تھوڑے حرکت چل، تھوڑی تھوڑی سارے مہربانی کرے، شفقت کرے جی پچھلے صاحبان، مہربانی کرے، کلا رخ بھی چنگا نہیں ہوتا، آج ہوگی مہربانی۔ ایک صلوات سارے صاحبان جی۔ تیرے میرے سرکار علی رضا علیہ السلام سرکار موسیٰ کاظم سرکار دی پگ دا وارث امام علی رضا علیہ السلام دا دربار لگا ہوئے 70 کوئی فضیلت جیڑی میں پڑھ لما پڑھنا ہی۔ امام رضا علیہ السلام بادشاہ سرکار دا دربار لگا ہوئے، بڑا سونا وسدا ہے پتر رسول دا۔ سرکار ممبر تے تشریف فرمانے، درباری دربار وچ بیٹھے، درباریاں نال موسیٰ کاظم دا پتر گلاں کر رہے، سرکار خطاب کر منگن دی جات شالا کسے نو ہوئے۔ اے لجپال بادشاہ ایسے نے منگن دی جات ہوئے انہاں نو دین لگیاں دیر نہیں لگتی، جس ویلے منگ لیا ہے نا انہوں پھر انہوں دین لگیاں انہاں نو دیر، ساڈے منگن ہی دیر ہوندی، منگتے بڑے بڑے ویکھے نے۔ امام رضا علیہ السلام دے دربار ایک منگتا ویکھے ہے جڑا کم از کم میں اپنی زندگی ایسا نہیں ویکھے۔
تاریخ دی ورق گردانی کرن دے بعد پتہ لگا ہے کہ جیڈا مانگتے جیڈا خوبصورت انداز نال امام معصومین علیہ السلام رسول دیاں پتراں تو اس منگیا ہے کائنات چنج کسے نہیں منگیا اور یہ طریقہ اگر تمہیں بھی آ گیا تو انشاءاللہ پھر کسی شاید دی محتاجی دی لوڑ نہیں رہے گی جی میں اس منگیا سرکار گلاں کر رہے ہیں درباریاں جمع غفیر رش لگا ہوا ہے رسول دے کچھ لوگ اسے نے جڑے امام رضا دیاں گلاں سنن آئے کچھ ایسے بندے جڑا امام رضا دی زیارت واسطے آئے سرکار دی زیارت تو مشرف یاب ہونے واسطے تشریف لے سرکار سارے نال گلاں کر یہ بندہ یک دم مجمع دے درمیان چپائی اقبال جی کھلو گیا سلام کیتا ہے یبنا رسول اللہ سلام علیکہ السلام اس ہاتھ بند کے اسا کیا قبلہ تسی امام ہو تے میں نوکر ہاں میں ایک گزارش کر دی دلان دے بھید جانن والے امام فرمایا جیڑی گزارش تو کرنی ہے میں دساں یا آپ دسنی ہے انج پڑھی دے کے گھنٹہ پڑھ کے بھی رزلٹ نہ آوے تو کی فائدہ اس آخیا نہیں مالک میرا دل ہے میں دساں تاکہ سارے سنن سرکار فرمایا دس اس آخیا مولا میں گواہ نہیں موقع دا میں سنیا بزرگاں تو دوست احباب تو سنیا کہ تواڈے دادے علی ابن ابی طالب علیہ السلام دے کول ایک انا گیا ہی تے اس روٹی منگی آئی جڑے پہنچ گئے بھائی سلام اس منگی آئی روٹی تے تواڈے دادے علی نے 70 اٹھ دی مہار دیتی آئی کیا یہ سچ ہے امام علیہ السلام مسکرائے فرمایا سچ اس سارے بندیاں نو ویکھ کے اس آکھیا لے بھائی سن لو امام پیادے نے سچ اس دوجا سوال کیتا اس آکھیا مالک یہ سچ ہے دوسری میری گزارش ہے کہ تواڈے نانے محمد دا فرمان ہے جیڑا کام ساڈا پہلا کرے او آخری کردا ہے سارے جنت بن جائے گی 70 ہی میں تینوں ایسی فضیلت دی سنانی ہے دعاواں آپ التجائیں اپنی دلاں 'چ رکھنی اس آکھیا میں سنیا تواڈے نانے دا فرمان ہے جیڑا کام ساڈا پہلا کردا ہے او ہی آخری کردا ہے کیا اے سچ ہے امام علیہ السلام فرمایا بالکل سچ ہے اس پھر لوگاں نو ڈٹھا اس آکھیا جی سن لو اے بھی سچ ہے او ساتھ بلے اس آکھیا مولا تیسری گزارش ہے کہ تواڈے نانے دے فرمان ہے ساڈا ساریاں دا ہاتھ ایک ہے عدالت وچ ساڈا ساریاں دا ہاتھ ایک ہے عدالت کیا ہے سچ ہے امام علیہ السلام فرمایا بالکل سچ ہے عدالت وچ ساڈا ساریاں دا محمد تو آخری تک ساریاں دا ہاتھ ایک ہے اس آکھیا جی سن لو اے بھی سچ ہے مسکرا کے آدھا جی سارا سچ ہے تو پہلی گل تے واپس آ میں بھکھا ٹکر دے امام علیہ السلام کو اس انداز نال ٹکر منگیا ہے امام کرسی تے بیٹھ تشریف فرما کرسی تے بیٹھیاں سرکار نے سجا پیر سامنے کیتا ہے فرمایا اے جتی چال ہے حکیم دا کوئی فعل حکمت تو خالی نہیں ہوندا فرمایا ٹکر لینی جی مالک بھکھاں ٹکر چاہیے فرمایا جتی چال پریشان ہو گیا اپنے آپ وچ پریشان تجسس پیدا ہو گیا منگیا ٹکر ہے دتی جتی ہے ٹکر نال جتی دا تعلق کی ہے ہن حکم اگے انکار بھی نہیں کر سکدا چپ کر کے خاموشی نال تلے ہو کے جتی چاہیے تے ذہن چو خیال ہے منگیا ٹکر ہے لبی جتی ہے این جتی پہ چاندہ ہی رضا دا سجا ہاتھے دے سر تے پایا ہے تے مسکرا کے فرمایا جدیاں گلاں تو کیتیاں اس سے دی پگ دا وارث میں ہاں عبادت ہے جی ہاتھ بلند کرو حیدری جتی چاہ تے صحیح ویکھ بندا کے ہن جتی چاہ کے چپ کر کے چاہ کے انج رسول دے پتر لویدا بھی ہے تے دربار چوں نکلدا جاندا ذہن ہی سوچدا جاندا ہے گلاں بڑیاں کیتیاں مثالاں بڑیاں دیتیاں منگیا ٹکر آئی لبی جتی ہے پتہ نہیں ہے کی راز ہے یہ بڑھنا کی بس سوچ دا دربار چوں نکلیا شہر تو باہر نکلیا انج دسل شہر تو
دور ہویا ہے تو سامنے ایک غبار نظر آیا. میرا خیال ہے جنہ بندے دے دل وچ علی ہے نا تے بیٹھے سارے ہی علی والے ہاں, چپ نہیں رہے دا اس سطر تے, گرنٹی. غبار نظر آیا, جتی اسی طرح پھدی تے غبار لو پے دا پتہ نہیں ہے ہن کون نے. او غبار قریب آیا, ایک مہاری ہے 70 اوٹھے. پہنچے نہیں تسی تگڑے ہو پوے ہے, میں اس سطر تے تانوں کھڑوا لینا. ایک مہاری ہے 70 اٹھ نال. او کول آیا مہاری, او سلام کیتا ہے, علیکہ سلام. اس آکھیا جتی اسی طرح نپی. اس آکھیا جی کتھوں آ رہے ہو؟ اس آکھیا جی رسول دے پتر دے دربار چوں آ رہے. اس آکھیا میں بھی یہ پوچھنا ہے, رسول دا پتر موجود نے؟ اس آکھیا صحابیاں وچ انج بیٹھا ہے جی میں چند ستارے اچ سجدہ ہے بیٹھے. اچھا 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 ٹھیک ہے, پھر میرا مقصد پورا ہو گیا ہے, بڑا سفر کیتا ہے تو کیوں پریشان؟ اوے اس آکھیا میں تین کی دساں, مدینے والے بادشاہ نے, بڑے لوگ نے, میں مسکین آدمی ہاں, گیا ہی انہاں دے دربار وچ. ہاں بھکھا لین ٹکر گیا ہی تے دے جتی چھڑی نے. ویکھی ویکھی توجہ کری, لین ٹکر گیا ہی استی صاحب دیتی جتی نے. او سینج کر کے ویکھ کے آکھے جتی میرے امام رضا دیے. ہاں اس آکھیا امام رضا دی. اس آکھیا جتی دے من 70 اٹھ طول ہے. سارے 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 حیدری, اے جتی تو دے من, اے لے 70 اٹھ تے تو جا. پہلے جتی آئی نپیاس, فوراں کنڈ پیچھے کیتا سا. اچھا آدھا ہے اوتھے تے اس جتی دا من پتہ نہ ہی لگا. یہ گل کی تو میرے کولو لینا ہے جتی دینا 70 اٹھ. اس دی وجہ معروف کرکھی مسکرا کے آدھا ہے اٹھاں دی لوڑ من کوئی نہیں تے جتی دی قدر تین کوئی نہیں. اس جتی دیتی تے او 70 اٹھاں دی مہار لے کے تے اپنے ذہن چاہیا آدھا ہے سمجھ ہونا ہی. اے تے دا مطلب ہے میں اس جتی دے بدلے کائنات بھی کسی تو منگا تو بھی لب دی, جی دی جتی دے بدلے 70 اٹھ پہ لب دے. معروف نے جتی چاہی اینج کر کے چمی, میرے بادشاہ دی جتی چمی, اکھاں تلائی, رخسانہ تلائی, وال پیچھا کر کے متھے تسلی صاحب لائی, سر تو کھولیا امامہ. کیڑا بندہ ہے جی جڑا امام رضا دی فضیلت چپ کر کے بیٹھ جائے؟ سر تو کھولیا امامہ, جتی رکھی وچ, اتے بدہ امامہ. میں پوچھیا بڑیاں بڑیاں مولویاں تو, بڑیاں بڑیاں عالماں تو پوچھیا ہے, میں تے اتنا پڑھیا نہیں, مینوں دسو رسول دے پتر دی جتی انج کر کے رکھ کے سر تے معروف کردا ہی وضو, پیچھے نہیں رہنا, وضو بھی کردا ہی نماز بھی پڑھدا ہی. مینوں اتنا دس دیو جس لے نماز پڑھدا ہی اور رسول دے پتر دی جتی سر تو لاندا ہی. سارے آکھے نہیں لاندا, تو میں کہا پھر دماغ دا علاج کرا, جس دے رسول دے پتر دی جتی تیری نماز چاہ جا نماز ہو جاندی ہے, اسے دے پیو دا نہ آوے تیری نماز کیوں نہیں ہوندی؟ این جتی سیر تے رکھ کے آسمان دے پاس سے ویکھ کے آدھا ہے ہن میں وینا مینوں فرشتے سلام کی میں نہیں کر دے. جنہ دیاں جتیاں چانیاں ایڈی فضیلت لوگ سمجھ دیاں, اسے دیاں دیاں نو مسلمانہ بڑا رولا ہے. اسے دی اولاد جنگلاں چ رول کے مار گئی. موسم دی شے میں دو وین کر دیں. اللہ علیہ محمد توڑیاں زندگیاں دراز, مرشدادیاں بانیاں دی محنت قبول فرماوے, اے صدنان نو مالک عرشاں دے رنگ لاوے, مرشدادی اس تو زیادہ آزاداری دی نو توفیق دے وے. بڑا سونا کام کیتا, مومنین دے عبادت دا سبب بنایا. اللہ علیہ محمد اس دا خرچ اخراجات اپنے دربار وچ قبول کرے, مرشدادی پترا نال آباد رکھے. پتر بڑی پیاری شے ہوندی ہے. پتر جدا بھی ہوئے, والدین نو اولاد ہر کسی نو پیاری ہو. پتر دے پیر وچ کنڈا چبے بالخصوص ماں برداشت نہیں کردی. پتر نو کوئی جھڑک دے وے, والدین دے جذبات ہور ہو جاندے. اسی دنیا دار بندے ہاں,
मेरा ख्याल है पहली 70 ਤੇ ਹੀ ਹਾਏ ਨਿਕਲ ਜਾਣੀ ਹੈ, ਬੈਠੇ ਹੀ ਰੋਵਣ ਵਾਸਤੇ ਹਾਂ। ਦੁਨੀਆਦਾਰ ਬੰਦੇ ਨੂੰ ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਗਰੀਬ ਹੈ ਜਾਂ ਅਮੀਰ ਹੈ, ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਪੁੱਤਰ ਪਿਆਰੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਮੇਰਾ ਸਵਾਲ ਹੈ, ਕਿਆ ਅब्बास ਦੀ ਭੈਣ ਨੂੰ ਮੁਸਲਮਾਨੋਂ ਪੁੱਤਰ ਪਿਆਰੇ ਨਾ? ਸਦਕੇ ਜਾ, मैं सदके जा। क्या रुकैया सैन ਨੂੰ पुत्र प्यारे कोई ना? फिर इतना जुल्म लोग शरीक भी नहीं करते, इस तरह कोई भी नहीं मारदा जिमें अब्बास दी भैन दी झोली उजाड़ी ने। मैं सदके जाऊँ, दुआ मंगया करो परदेस इंशाअल्लाह कोई यतीम ना हो जाए। ईद नेड़े 3-4 दिन बाद ईद, रोज़ तुसी लाहौर जाते हो, हुण ते गड्डियां सड़कां बेहतरीन बन गई, सहूलतां हो गई, पैदल ना जा सकता होवे, गड्डी ते भी जा सकता है। अल्लाह अले मुहम्मद हर किसी नूं दिता होया, इंशाअल्लाह दिता रखे। कुछ ना कर सकें, सारा साल ना जा सकें, ईद तो एक दिन पहले ज़रूर लाहौर दी मलका कोल जाया कर। और मैं गुजारिश करांदा जदों जावें खाली ना जावें, कुछ ना ले जा सकदा होवें, 2 जोड़े कपड़ियां दे लै जावीं। अब्बास दी भैन दी कबर ते रख के आखें ईद नेड़े आ गई है, पुत्रां दे जोड़े कबूल चा कर। और तेरे पुत्रां दे रुल के मरण दे सानू बड़े अरमान है, ए तेरे पुत्रां वास्ते 2 जोड़े लै आया, कबूल करें तू अब्बास दी भैन है, यकीनन मुर्शदादी कबूल फरमाएंगे। लारा मजमून नहीं पढ़ना, लंबा पढ़ना ही नहीं, मैं बिल्कुल करीब तो हिक वैन करके मोहतरम नूं मिंबर दूँ। अल्लाह अले मुहम्मद तुहानूं सलामत रखन। बाबे दी शहादत दे बाद तकदीर आखां, नसीब आखां, मुकद्दर आखां, इस इलाके वाले तकदीर शहजादियां नूं हारस दे घर च लाया। मैं सदके जाऊँ, थोड़िया बंदे हाय की 70 मैं बदल के आखन लगा। ईद आली रात मकतूल कातल दे मेहमान आ बने। इसकी मोमना बीवी है, एक 70 है जी मैं मुर्शदादी तो मंगी है, अता फरमा वो तुहानूं सुनानी। इसकी बीवी मोमना है, सोहने खाने बना के चुबारे च बिस्तर बना के मुसलम दियां पुत्रां नूं बहा के सामने दस्तरखान ला के खाने रखे। जिसले खाने सामने आए तो निक्का रुना है, वड्डे दे कन्न च कोई गल की रो के। ये मोमना हाथ जोड़े, तुसी रसूल दे पुत्र हो, मैं तो तुहाडी नौकर हाँ, कोई मेरे को गलती हुई है, रोए क्यों? वड्डा शहजादा हथ बन के आदा है, ये निक्का रोंदा है, आदा है इनू आख साडी माँ कोल कोई नहीं, सानू माँ बन के खाना खवांदी। आती है मेरी नस्ल कुर्बान होवे तुहाड़ियां जुत्तियां तो, मैं तो नौकर जिवें हुक्म देवो। खाणियां तो फारिग हो के वो चुबारे समाए, आध रात ले कमीना घर आया, अल्लाह लानत करे। इस बीवी सामने खाना रखे, आधा चाल है भूखी कोई नहीं, आदि खैर रात दी गुजरदी पई है, तेनू भूख क्यों नहीं? लांती आदे तेनू नहीं पता मुस्लिम दे पुत्र नस गए, बादशाह इनाम बड़ा रखे है, हर किसी की मर्जी है जो सानू लभण। मैं सारा दिन कोशिश की है मैनू लभ जान, मैनू इनाम मिल पवे। इहदी बीवी तलियां टेक के उठ पई, इहदे पासे वेख के आदिए हारसा तेनू याद है जदां अली दी शाही आई कूफे ते, तू इन्हां दे मामे अब्बास दे घोड़े दा नौकर है, तेनू खानदान बिरादरी चो रिश्ता कोई ना देंदा, लोग आद्या रिश्ता उन्होंने कौन देवे जिदे बाण दा मकान ही कोई नहीं। ये मकान इन्हां दे मामे अब्बास तेनू बनवा दिता ही, वेखे मेरे पासे। ये माई आदिए तू जिसले मकान बनाया तैं अब्बास नू बुलाया घर रहमत वास्ते बरकत वास्ते मेरे घर आओ, अब्बास तेरे घर आया, तू अब्बास दा घोड़ा उस थम नाल बद्धा ही। ते अब्बास रोवन लग पे, तैं पूछया मौला को गलती हुई? ते अब्बास आख्या हिको ख्याल रखें, थम्मा नाल हैवान बन्नी दे, इंसान नहीं बन्नी दे।
ਤੂੰ ਅੱਜ ਉਹਦੇ ਬੜਿਆਂ ਨੂੰ ਮਾਰਨ ਤੇ ਤੁਲਿਆ ਹੋਇਆ ਹੈ। ਬਸ ਮੀਆਂ ਬੀਵੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਜ਼ਾਕਿਰੀਨ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਹੋਸੀ ਬਸ ਦੋਵੇਂ ਪੁੱਤਰ ਸੁੱਤੇ ਆਣ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਖਾਬ ਆਈ। ਮੇਰਾ ਸਵਾਲ ਹੈ ਹਜ਼ੂਰ ਬੈਠੇ ਹੋ, ਛੋਟਾ ਹੋਵੇ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਯਤੀਮ, ਅੱਖਾਂ ਸਾਹਮਣੇ ਪਿਓ ਦੀ ਲਾਸ਼ ਰੁਲਦੀ ਵੇਖੀ ਹੋਈ ਹੋਵੇ, ਸੋ ਇਲਾਕਾ ਸਾਰਾ ਦੁਸ਼ਮਣ ਹੋਵੇ, ਉਹ ਕਦੇ ਸੁੱਤੇ ਸੁੱਤੇ ਕੋਈ ਨਾ। ਇਹਦੀ ਮੋਮਨਾ ਬੀਵੀ ਨੇ ਉਹ ਬਿਸਤਰਿਆਂ ਤੇ ਬਹਾ ਕੇ ਬਾਹਰੋਂ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਕਰਕੇ ਤਾਲਾ ਮਾਰਿਆ। ਇਹ ਦੋਵੇਂ ਬਿਰਾ ਹਨੇਰੇ ਵਿੱਚ ਇੱਕ ਚਾਰਪਾਈ ਤੇ ਬਹਿ ਕੇ ਇੱਕ ਬੈ ਦੇ ਗੱਲ 'ਚ ਬਾਈ ਪਾ ਲਈਆਂ ਤੇ ਵੱਡਾ ਨਿੱਕੇ ਨੂੰ ਆਦਾ ਅੱਜ ਆ ਤੂੰ ਮੈਨੂੰ ਪਿਓ ਦੀ ਮੁਕਾਨ ਦੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੇਵਾਂ। ਦੋਵੇਂ ਬਿਰਾ ਜੋ ਰੁੰਨੇ ਤੇ ਵੈਣ ਹੋਏ ਨੇ ਉੱਚੇ ਤੇ ਨਿੱਕੇ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਦਾ ਰੋਵਣ ਵੱਸ 'ਚ ਨਹੀਂ ਰਿਹਾ। ਮਦੀਨੇ ਤੋਂ ਡੇ ਕੇ ਆਦਾ ਅੰਮਾ ਬਚੜੇ ਰੁੱਲ ਗਏ ਨਹੀਂ। ਇਸ ਕੁੱਤੇ ਪੁੱਛਿਆ ਸਾਡੇ ਘਰ ਰੋਵਣ ਵਾਲੇ ਕੌਣ? ਆਦੀ ਕੋਈ ਹਮਸਾਇਆਂ ਦੇ ਉਸ ਆਦੇ ਹਮਸਾਇਆਂ ਦੇ ਹੁੰਦੇ ਤਾਂ ਕੋਈ ਚੁੱਪ ਕਰਾਵਿਆ। ਇਹ ਤੇ ਇੰਜ ਪੇ ਰੋਂਦੇ ਜਿਵੇਂ ਕੋਈ ਬੇਵਾਰਸ। ਚਾਬੀ ਦੇ ਆਦਾ ਗੁੰਮ ਹੋ ਗਈ। ਇਸ ਪੱਥਰ ਚ ਆਇਆ, ਪੱਥਰ ਨਾਲ ਤਾਲਾ। ਇਸ ਪੱਥਰ ਜਿਸ ਲੇ ਮਾਰਿਆ ਨਾ ਤਾਲੇ ਤੇ, ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਉਹ ਪੱਥਰ ਤਾਲੇ ਤੇ ਨਹੀਂ ਰੁਕਈਆ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਜਿਗਰਾਂ ਤੇ ਲੱਗੇ। ਨਿੱਕੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਪਿਆਦਾ ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਹੁਣ ਬਚਦੇ ਨਿਸੇ। ਤਾਲਾ खोल के दरवाज़ा खोल के अंदर आए। हनेरे च हथ मारे, सख्त पढ़िया भी कदी नहीं तो मेरा ख्याल है अदब शनाज सारे ही बैठे हो। ये हाथ उत्थे आके लगे जिथे माँ हौले कंघियां कर दी है। एडे प्यार नाल उठाया, दूहां बिरावां हिक बै दे गल च बाई कढ़ लईयां ते रो के आदन मेहमानां नूं बंदे मार दे तो नहीं, असा तेरे मेहमान लांती आद है तुसा लभदे ना वे। सारा दिन लभदा लैके टुरिया दिल दुखे माफ़ी देवे लफ्ज़ ही और कोई नहीं होवे हथ न पड़ा। इस इंज करके दूहां पुत्रां नूं चाया होया। पौड़ियां ते आके इस कुत्ते ने हाथ छड्डे ते दोवें मिट्टी ते आए। निक्के दी आवाज़ आई है वीर कोई कपड़ा दे मेरी पेशानी फट गई। ना माँ कोले ना भैणा कोले, यतीमी दा आलम। उससे थम नाल बदे दोवें शहजादे जिथे अब्बास दा घोड़ा बद्धा है। सारी रात शहजादे बदे रहे, एक कुत्ता सुता रहा। सवेर होई लांतिया दा ओ दरिया दी मनते मैं तुहानू सैर करावां। वो लफ्ज़ मैं नहीं पढ़ने जेड़े मैं आप ही बर्दाश्त नहीं कर सकता। सैर सिंज कराई है मुकानिया। आप घोड़े ते चढ़ के आया, शहजादियां नूं दौड़ा के लाया। दरिया दी मन ते आके इस घोड़े तो लथे लेके इस हुक्म दिता है जल्दी करो, चोले लाओ, अमामे लाओ, कुसण की तैयारी करो। बैठे सारे तवज्जो चो, बार बार बंदा तवज्जो आखे मुनासिब ही नहीं। सारिया दी अखां पियां वसदियां तवज्जो च बैठे हो। इस हुक्म दे के किबला घोड़ा बद्धा है। घोड़ा बन के दोवें अब्बास दे बने हैं, बनु हाशम खानदान दे फर्द हैं। दूहां बिरावां दे सामने इस तलवार कड्डी है नियाम विचों। जिसले तलवार चमकी है ना, निक्का वड्डा दे गल वंज लगे ते रो के आदे इस तलवार कढ़ लईए तू आखे ते मामे नू सद मार। उस वेले वड्डे बिरा निक्के नू गल आया ते रो के प्यादा मामे नू ना बुला मेरी मन पढ़ इन्ना लिल्ला। मैं सदके आवां, मैं तेरी इंतजार करनी है। सारे रल के रोविए रुकैया सैन दी जोड़ी दी मुकान देवनी। रो के प्यादा मेरी मान पढ़ इल्ला लिल्ला। हुण लाचा चोला तेरा वेख लई सजना दा। ओ असा जी दे मां को नहीं मिल सकदे, नहीं मामा मदद लो आदा। निक्का बिरा रुने ते रो के प्यादा मजबूरी बन गई है ए छिड़का देना। ओ मैं थो गाट नहीं खुलदी मैं दबे दई दिल घबरादा। मैं को आप दसा मैं सदके आवां सोहनी नौकरी मेरे हिस्से दी हो गई। एक वैन बकाया इत्थे मंजर कै मकाम ते रसूल दे पुत्र दे डेरे लगे हुए।
عید رات دوویں بہنا صبح دے ٹائم ٹردیاں ہوئیاں مامے دے در تے آ کھڑیاں نکے نکے ہاتھ متے تے رکھ کے پیا دیاں نے ماما عید مبارک ہوئی امام جان کے فرمایا کون ہو ایڈی سویرے مبارک دے بنا لیا ہولے ہولے آواز آئیے نیمو سجاتا تیرے وکیل دیاں دیاں فرمایا منگو کے منگ دیاں ہاتھ بند کے آدیاں ماما عید رات دے سنگنا ہے سانو ساڈے پھرا ملا امام اگلیاں دراز کیتیاں میریاں سڑ نٹھا ہے دریا دا کنارہ دعا پھراواں دیاں گردناں جھکیاں ہوئیاں ظالم دے ہاتھ لنگی تلوار ہاتھ بند کے آدیاں ماما اکبر دی زندگی ہو بھی ہاتھی تائی رکھے سانو مانو سدو دے جیڑی ہر ویلے بچڑا بچڑا کر کروندی ہے ونجو میرا لال سد کے لائے ویکھے میرے پاس آخری سترہ لگا میری سین ابالے انداز نال امام دے کول آئے ہاتھ بن کے آدھے سردار میرا بہنا لدا والی میں تا دوڑی کنیزا فرمایا اجلاک تو میں نو زینب تو پیاری ہے منگ کے منگ دیئے رو کے آدھی ہے مولا مہربانی کر میں نو میرے پتر بھی کھا ان بات امام اگلی ادراز کی تیال میری سینڈ اٹھائے تا نکے برائے بڑے برا دا سر تن تو جدا ہے نکا لاج تو میں کیا پرونا ہے بی بی آدھی ہے سردار مہربانی کر میری آواز میرے پتر تک پہنچا سیدہ دا دیوات تیرے پتر زلزین رو